سجدے چ سر کٹایا حسین اج بھی نماز وچ سبحان اللہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ اے تحقیق اے حیدری خاندار ختم نبوت زندہ باد سرور جو بھی نماز وچے نہ سود وچے نہ ساد وچے ارے حسین دسیا رضا خدا دی نیاز وچے کہ ناز وچے ارے سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری حسین سجدے چ سر کٹایا حسین اج بھی نماز حسین سجدے چ سر کٹایا حسین اج بھی نماز وچے آقا حسین آج بھی نماز میں ہے اور قیامت تک نماز میں رہیں گے جب قیامت کا دن